سامعین و ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بندانہ چیز صاحبزادہ عبدالوحید علی قادری آج محترم برادرم جناب نوشیرواں خان صاحب کی وساطت سے تھائی لینڈ کی سرزمین پہ بیٹھ کر ہدیہ نعت پیش کرنے کی سعادت حاصل کر رہا ہے، اور میرے ساتھ تشریف فرمائے جناب احمد فرید صاحب آپ کی موجودگی میں، اور نوشیرواں خان صاحب کی فرمائش پہ اپنا لکھے ہوئے کلام کے چند اشعار پیش کرنے کی سعادت حاصل کرتا ہوں۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ ویچ تصور جالی رکھنا، ویچ تصور جالی رکھنا، ویچ تصور جالی رکھنا، عشق دے ڈیوے بالی رکھنا، ویچ تصور الفت دل وچ پاک نبی دی، الفت دل وچ پاک نبی دی، ہر دم خوب سنبھالی رکھنا، ہر دم خوب سنبھالی رکھنا، عشق دے ڈیوے بالی رکھنا، لکھدا رہنا نعت نبی دی، لکھدا رہنا نعت نبی دی، اکھیاں دے وچ لالی رکھنا، اکھیاں دے وچ لالی رکھ